منکر علی دا حق دی راتوں چکا ودے بشاو دلے دے اندروں اندروں مکا ودے اچھا میں تھوڑا جانا ہے ہو مزیدار بنانا تھوڑا جا ذوق دیکھنا واسطے منکر علی دا سننا ذرا منکر صحابہ دا حق دی راتوں چکا ودے ساود لیندے اندروں اندروں مکا ودے منکر علی دا حق دی راتوں چکا ودے بس ساود لیندے اندروں اندروں مکا ودے ساود لیندے اندروں اندروں مکا ودے شان صحابہ دا رب تے رسول ودھایا ہے شان صحابہ دا رب تے رسول ودھایا ہے رضی اللہ عنہم دا تاج پوایا ہے شان صحابہ دا رب تے رسول ودھایا ہے رضی اللہ عنہم دا تاج پوایا بغض صحابہ تیرے سینے اندر ٹھکا ودے ساود لیندے اندروں اندروں مکا ودے یہ جڑا کلام ہے نا تسی صرف پچا جاؤ اے داد ہے تسی پچا جاؤ میرے کو گھڑے کو پوچھے وہ قاری ندیم کو ملاد آئی پروگرام آئی محفل آئی کیا سکھے ہیں تو دی باں پڑھنی ہے تو اکھنے بس یار یہ سکھے ہیں کی منکر علی دا حق دی راتوں چکا ودے ساود لیندے اندروں اندروں مکا ودے شیر سننا بڑا بڑا شیر ہے کیا بات ہے آزمہ درست کر لو آزمہ درست کرو کی آندہ ہے خون حلالی کون دساوے ذکر عمر خون حلالی کون دساوے ذکر عمر حضرات ایک ضروری اعلان سنیے خون حلالی کون دساوے ذکر عمر شیطانہ دی پہچان کراوے ذکر عمر خون حلالی جڑے کھڑے ہوتا چاہیے تو انہیں بڑا ہاتھ چاک کے ذرا خون حلالی کون دساوے ذکر عمر شیطانہ دی پہچان کراوے ذکر عمر شیطانہ دی پہچان کراوے ذکر عمر بڑی بڑی گل ہے چہرے تو پتہ لگ دے بھاویں لکا ودے چہرے تو پتہ لگ دے بھاویں لکا ودے بولو ساود لیندے اندروں اندروں مکا ہاتھ نو تلوار بنانے منکر دے سینے وچ کہنے ساود لیندے اندروں اندروں مکا ودے ساود لیندے اندروں اندروں اساں تا ذکر صحابہ جا جا کرنا ہے سبحان اللہ کیا بات ہے تو لاکھ پھانسیاں دے اساں تا بدے درویش ودے توڑے ساس کائی کھڑوتا ہے تسا پھدو ٹنگو جو مرضی کرو لیکن اساں کیا کھنا سادہ ہکو فیصلہ ہے اساں تا ذکر صحابہ جا جا کرنا ہے مومن اساں تا ذکر صحابہ جا جا کرنا ہے ہر ویلے سن سن کے مومن ٹھرنا ہے اچھی بنا چاہ کے سبحان اللہ اساں تا ذکر صحابہ جا جا کرنا ہے ہر ویلے سن سن کے مومن ٹھرنا ہے بڑی بڑی گل
ہر ویلے سن سن کے مومن ٹھرنا ہے علماء کرام جو اجداد دے رہے سبحان اللہ پوچھو منکر تو منہ تیڑا کیوں سجا ودے سام دلے دے اندروں مکار دے سام دلے دے اندروں مکار دے آخری شعر سماعت کرنا آخری شعر انشاءاللہ عقیدے دی گل ہے بڑی بڑی کون منافق ہے نساوے ذکر علی کیا بات ہے کیا بات ہے کون منافق ہے نساوے ذکر علی اوے منکر دی پہچان کراوے ذکر علی منکر دی مفتی زین صاحب منکر دی پہچان کراوے ذکر علی سن لینا متھا پڑھتے دسے ساں بھامے جھکا ودے ساودلیند اندروں